بے سمجھ بندیاں دے ہاتھ جدوں دین آਉਂਦਾ ہے دین دی گل آਉਂਦੀ ہے نا وہ ایویں سمجھ جویں پلیت بھانڈے تے دودھ آ گیا وہ تو پلیت ہو گیا ہوں جیڑا بندہ یہ گل کرتا ہے پیا کہ اما عائشہ پاک ویکھ کنا علم سی لہذا اگوں لہذا تو بعد جیڑی گل اگوں نہ کرنی ہے نا یعنی وہ تو نتیجہ جڑا کڈنا ہے وہ کی کڈنا ہے یہ ہوئی ہے نا سکول مدرسے بھیج دو اگر کوئی بندہ یہ آکھے کہ حضرت سیدنا صدیق اکبر بادشاہ بنے نے فاروق اعظم بادشاہ بنے نے مولا عثمان غنی بنے نے مولا علی بنے نے لہذا زرداری صاحب بھی بنے نے تو ٹھیک ہے ہوں دسو یہ پوچھو یہ نتیجہ ٹھیک ہے زرداری دا بادشاہ بننا صدیق اکبر دے بادشاہ بنن تو اگر نتیجہ تن کو ثابت کرے تو ٹھیک ہے گا کیوں ان یہ آکھو گے کیا لانتی بندے کیا زرداری تے صدیق اکبر تینوں برابر لگ رہے ہیں اگر کوئی آکھے کہ یار سلطنت اسلام دی صدیق اکبر چلائی سی اگر پاکستان دے اتنے کوئی حاکم ہو جاتا ہے تو یہ کافر کیوں بن جاتا ہے انہوں آکھیں گے کتے دا پترا تینوں اینی نہیں تمیز کہ یہ سلطنت کفر دی ہے وہ اسلام دی سی اتنے انگریز دا قانون ہے اتنے اسلام دا سی اسلام دے قانون چلان نال کافر نہیں ہوندا کفر دے قانون چلان نال کافر ہوندا یہ گل ٹھیک ہے کہ نہیں کہ غلط لگتی ایک بندہ آکھے جی چکلا میں پایا ہے دلیل آ کے پیچھے لوگ مسلمان مکان نہیں سن پاؤں میں بھی تو مکان ہی پایا ہے کتے دا پترا کتنے چکلا کتنے مکان ہے وچ جڑا کرتوت ہے وہ کی ہوں سچی دس مکان مکان نال نسبت مناسبت دے کے تے وچ جو کچھ ہوندا انہوں کچھ نہ ویکھے کوئی فرق وچ والے نہ ویکھے تے چکلا صحیح کر لے ٹھیک ہے اگر کوئی آکھے جناب سور کتے بلے جنے حرام جانور نے سب کھانے حلال نے کیوں آکھے بھی تو گوشت کے پیچھے بھی تو گوشت تو مسلمان کھاندے آندے نے یہ بھی تو گوشت ہی یا تو آکھو گوشت نہیں سور دا گوشت نہیں پھر اور سور دا گوشت حلال کیا سور تے حلال جانور تے حرام جانور ہے جڑا مانوی رب نے فرق رکھا ہے وہ سارا مٹا دیے صرف لفظ گوشت رہ جائیے دودھ کتی دا بلی دا فلانی شے دا کھوتی دا ہے وہ پلیتے کے پا کے حلال ہے کہ حرام ہے اچھا یہ دسو تے او یہ دودھ کوئی آکھے یار دودھ آکھے ہر شے دا باقی جانوراں دا نہیں پیندے تے انہاں دا کیوں حرام ہے یہ بھی تو دودھ وہ بھی دودھ ہے انہوں آکھے میں سور دا بچہ تو مسلمان ہی نہیں تو فرق جاندا ہی نہیں تو صرف رنگ ویکھن دیا ہوں رنگ تو واقعی دودھ دا ایکو جہا ہے اگر کھوتی دا وچ پا دو گے تو پتہ تو نہیں لگے گا کھوتی دا وچ پیا لیکن پلیت تو ہو جانا کہ نہیں ہو جانا اگر کوئی بندہ آکھے عورتوں نال نکاح ماں بہن دھی ہر کسی نال شادی ٹھیک ہے کیوں آکھے وہ تو عورت ہے باقی عورتوں نے وہ سور دا بچہ فرق جڑے شرع رکھے نا وہ کیوں مٹائی جانا ہے یہ لعنت اس قوم تے یہ پئی کھڑی ہے کہ یہ آندے نے جڑے فرق وچ کفر اسلام دے ہیں نیکی بدی دو سارے ختم کر دو صرف ایک نام لے لو کی لے لو یہ فرق مٹاون والا کفر ساری دنیا کیتی بیٹھی ہوں اما عائشہ پاک علم حاصل کیتا ہے سید الانبیاء تو کیتا ہے یا کسی اور تو کیتا ہے سید الانبیاء اپنے شوہر نے ایک انہوں نے دوسرا امام الانبیاء نے صلی اللہ علیہ وسلم ایویں اوتھے کوئی شر فتنے دا خطرہ کوئی ہے تے ایتھے انگریز ماں چود کول پڑھنا دھی بہن دا یا ماں چود کول پڑھن والے جڑے کنجر دلے ہیں انہاں تو سیکھنا جڑے دھی چود زنا دا سبق خود پڑھا رہے نے کہ زنا ترقی ہے کڑی نہ پھسائیے تو کڑی جے وچ حیا ہے او تے کڑی نہیں او تے کوئی کھوتی ہے ترقی تو اس لیے ہوندی ہے جس لیے حیا مک جائے تسا یار نہیں بنایا تو تسا ترقی نہیں کر سکتے فرینڈ نہیں بنایا تو تسی ترقی نہیں کر جڑا بہن چود یہ پڑھاؤن ڈیا ہوں جیڑا آکھے کہ اما عائشہ دا پڑھنا تے اندا پڑھنا برابر ہے وہ کافر نہیں ایویں ہوں وہ لفظ پڑھنا وہ بہن دا چوڈا پڑھنے دے وچ تے ضمیر آسمان دے فرق تے لفظ تے پڑھنے دا آ گیا ہے لیکن یہ دس فرق کنے نے لفظ عورت دا آ گیا ہے لیکن ماں بہن تے بیوی دا فرق کنا ہے جڑا نہیں کرے گا کافر بدترین ہے کہ نہیں گوشت دا نہ ایک کیل سور تے بکرے دا فرق نہیں کرے گا کافر نہیں یہ اچھا میاں نوکری میاں اپنے فرض دی ادائیگی جڑی ہے یہ اللہ نو بڑی پسند ہے
ہوں ایک بندے دی نوکری لگی وہ پہرے دار ہے چکلے دے ایک بندے دی نوکری لگی ہے وہ 10 نمبریہ بدماش ڈکیٹ ہے وہ ملازم ہے ڈکیٹی مارنے اور انہوں بچانے نال گن مین ہے. ہوں ایک کتے دا پتر آکھے جناب فرض کی ادائیگی اللہ کو بہت پسند ہے لہذا میں فرض ادا کر رہا. کیا انہوں نہیں آکھو گے کتے دا پترا یہ تو ہے ہی حرام یہ فرض کیوں آکھی جانا ہے؟ کتے دا بچہ ہے تو تیرا فرض بنایا ہے کہ تو یہ فرض کہہ رہا یا رب یہ فرض آکھیا ہے؟ کتی قوم فیک ویک پولیس فوج یہ قانون نظام سارا انگریز دا چلاؤ گے جیڑا لعنت کفر تے حرام ہے دھی چود آکھن گے اسی فرض خدا دا ادا کر رہے ہیں. انہوں نے سکول پڑھاتے ہیں کہ بابا اپنے فرض دی ادائیگی خیال کرنا ہے تے اللہ نو بڑا پسند ہے. اتنے حدیثاں نبی پاک دے لکھ دین گے وہ کتے دا پترا نبی پاک دی حدیثاں یہ واسطے نے. یا اس قوم نو منافقت. اور فخر دین رحمہ اللہ ایک بزرگ ہوئے نے پونچھ وادی مقبوضہ کشمیر کیڑی وادی اوتھے ہوئے نے پاکستان بن چکیا سی تے اس لیے قریب زمانے چ اللہ دا ولی ہویا ان دی ولایت دی گل سن لو دلیل خود اس گل چ آ جائے. پرسوں مینوں کوٹلی دے دوستوں سنا گئے نے آپ بیٹھے سن تو کسی لوگ بندے آخیا جناب دعا کرو کہ کشمیر پاکستان دا حصہ بن جائے ادھروں آزاد ہو کے ادھر آ جائے. ایک بار آپ چپ رہے دوسری بار آپ فرماندے نے گوجری زبان اپنی فرماندے نے میں یہ کدی نہیں چاہواں گا کہ کافراں تو کشمیر آزاد ہو کے تو منافقاں دے ہتھاں وچ پھس جائے. کنہاں دے ہتھاں وچ پھس جائے؟ اج ویکھ لے سونے نبی صلی اللہ علیہ وسلم کی فرمایا حدیث پاک ہے فرمایا مینوں اپنی امت دے اوتے خطرہ چٹے کافر تو نہیں خالص مومن تو نہیں منافق تو ہے. فرمایا منافق علیم اللسان تو. صحابہ نے پوچھا یا رسول اللہ منافق علیم اللسان کون ہوتا ہے؟ آپ نے فرمایا جڑا گلا اسلام جڑی گل اسلام دی کرے دعوی اسلام دا کرے فرمایا کام کفر دے کرے. کام کا دے کرے کہ بہن چود ویکھ لے سکولی طبقہ اور حکومت دعوی اسلامی جمہوری پاکستان اسلامی پاکستان اسلامی کرتے نہیں اسلامی کام سارے نظام سارا کفر دا ہے کہ نہیں فرنگی دا. وہ بزرگ اللہ دا ولی جو سی وہ مسٹر جناح تو لے کے سارے بہن چودہ ویکھن دیا سی بھی سارے منافق نے اسلام دے دشمن نے دی چود نام اسلام دا استعمال کیتی کرنے عبداللہ بن ابی کو اپنے دنیاوی مفادات دی خاطر اپنی دنیا بچاؤن دی خاطر اپنی حکومت قائم رکھن دی خاطر فدو قوم دے اوتے بے مسلا فدو ہے یہ سمجھے گا یار تے مسلمان نے ویکھو ناز لیندے نے جویں ہن ویکھ الیکشن ہو رہا ہے جنوں انہاں ٹکٹ دینا ہے جدو فارم نامزدگی دے داخل کران جاندے نے اس لیے پوچھتے ہیں تیسرا کلمہ سنا چوتھا کلمہ سنا کل شریف سنا نہیں آتا چل جا. وہ کیوں ہے فدو بہن تے چڈو یہ کیسے عجیب ڈرامہ ہے. انہاں انگلش دا قانون چلانا ہے کہ قرآن دا انگلش دا چلانا ہے تہاڈی بہن نو کھوتے لین انہاں کول انگلش سنو ہن عربی کیوں پہ سنتے ہیں جنہ بہن دے چڈا قرآن عربی نو رولنا ہے وہ سرب والے محبوب صلی اللہ علیہ وسلم دی ایک سنت ایک فرض تے جتھے نہ دھی چود سنت دے دشمن نے یہ بہن دے چڈ ہے منافق. اس واسطے سکولی طبقے جیڑا دھی چود اسلام دا نا نہ چھڈے تے کفر وچ وڑیا رہے انہوں آندے منافق. یعنی منافق ہمیشہ زہر قاتل ہوتا. میں آ ویک سوٹا لے کے سیدھا تیرے سامنے جدو پاواں گا نا تو لکھ ہزاراں اپنے حربے کر لینا بچن دے کہ نہیں کرے گا. جسے میں کچھ لے کے آواں خنجر تے جفی پا پرا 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 کر کے تے اے انج ہی کراں بس ختم تین تو ذرا موقع نہیں لبنا. یہ قوم ذرا اس قوم نو بہن دے چڑ موقع نہیں دے رہا ہے. یہ صرف منافق نو سمجھن واسطے بڑے وڈے ایمان والے لوگ جڑے نا حضرت صاحب ساڈے ورگے وہی ہوندے نے جڑے آن کے نہ منافق دلے نو سمجھدے ہوندے نے کہ دھی دا چڑ کی بلا ہے. ویکھ ہن اللہ وحدہ لا ایمان نال دس کافر منافق کافر تو بدتر ہے. منافق کافر تو پرلے پاسے چٹے کافر نے ادھر منافق نے. یہ دس زلزلہ پرا نال وٹ سانجی سیلاب آتا ہے تو پاکستان چاہتا کہ پرا آتا ہے
زلزلہ جو آیا ادھر آیا کہ پرا آیا؟ برف کا تود جو ڈگے نے پرا سکھ بیٹھے نے کسے تے نہیں ڈگا. ادھر جڑے کلمے پڑھنے والے عاشق بیٹھے نے بہن دے چڈ فوجی انہوں نے اتنے جو ڈگا ہے پتہ نہیں 1200 دھیدا چڈ فوجی تھلے دب گیا. ایویں کیا یہ پیار دی دلیل ہے؟ دسو بسن دا موقع ہی نہ دینا میری دھرتی دا تو رہے پیار دی دلیل ہے. وہ آدھا تینوں میں دھرتی دے رکھنا میں انہوں رکھ لاں گا تینوں رکھنا کتے دیا پترا دجال دیا بچیا تو جڑا میری مسلمان قوم نال جڑا تو اشر کیتی گیا تینوں میں نہیں رہن دینا. دیکھ وہ سحر الپادری بہن دا چڑ گل ہوے ایدی گشتی دی بد نظیر دی فلانی دی تے دلی مثال دیندا سیدہ اما عائشہ دی. وہ بہن دا چوڈا کتی ماں دیا پترا تو زمانے دیا گشتیاں نو ہوراں تو ود جڑیاں نے اوتھے رلانا کتے دا پترا میرے نبی دیا گھر والیاں نال تے مثال نبیاں دی گھر والی نہیں دے سکدے ہورا دی نہیں دے سکدے جو قرآن نے صاف کہہ دیتا لستن کاحد من النساء اے میرے نبی دیا گھر والیاں تساں کائنات دی عورتاں ورگیاں ہیں ہی. سبحان اللہ. او پاک لوگ صدقے جاواں قربان جاواں انہاں دے در دے کتیاں تو یہ نہیں آکھ سکدے حضور دے گھر والے دا نام لے کے میں صدقے جاواں انہاں تو ذہن وچ رکھیا جی. حضور دے گھر پاک تے اہل بیت پاک دا بیبیاں پاکاں دا نام لے کے تے کوئی مسلمان نہیں کہہ سکدا کہ میں انہاں تو صدقے جاواں. یہ گستاخی دے ذہن وچ رکھیا کیوں ایک کمینہ لفظ شمار ہوندا ہے عورت دے واسطے جدوں بولیا جاندا کہ نہیں. کسی دی دھی بہن دے بارے آ کے میں صدقے جاواں اندے تو او دا کی مطلب لیندے لگے آخیا اساں انہاں دے درد کتیاں تو صدقے جائیے. انہاں نال مثال انہاں واسطے مثالاں انہاں کشتیاں دیاں تے انہاں واسطے انہاں دیاں دیکھتے صحیح کیا قہر خدا دا انہاں کتی ماں دے پتر فرعون قارون شیطان ابلیس سارے کٹھے ہو کے پیچھے اس قوم خود نو رابر لب گئے نے. سونا نبی صلی اللہ علیہ وسلم اسی طرح پنجے بہ جاندے سن. ویکھ لے کدی انہاں سورا نو ویکھے بہن دے چڑ مٹی نہیں لگن دیندے نیڑے لگ سکدی تابی پگ والے دا سور جڑا سوائے دبئی دے رہندا نہیں اوتھے تے ہاتھ اوکھا لبنا ہے. ہاتھ مینوں ایک کہندا میں اوندا مرید ہاں میں کہ سچی دسی کدی ہاتھ ملیا کہندا نہیں دوروں ہی پھوک وجی سی. وانا مراد فدوا میں کہ سید الانبیاء صلی اللہ علیہ وسلم. سبحان اللہ. سونے نبی صلی اللہ علیہ وسلم صحابہ اندازہ لگا آپ صلی اللہ علیہ وسلم جس لے کوئی بلاوندا سی بھاویں چھوٹا بھاویں بڑا آپ دا جواب ہوندا سی لبیک. ہاتھ مبارک دیندے سن تے اگلا چھڈدا سی آپ نہیں چھڑاندے مت دل ٹوٹ جاندا. ایک کتی دے پتر ہاتھ ملانا گوارا نہیں کرتے مر جراثیم لگ جان. وہ گولڑے والا ایک پیر مر گئی خنزیر کی آندن انہوں نصیر الدین وہ دستانے چڑھا کے رکھتا سی مر جراثیم لگ جائے. ظالم سکولی کتے نے انہوں تو سونے نبی صلی اللہ علیہ وسلم کی ہوا تک نہیں لگی. حضور دے دین دی ہوا نہیں لگی حضور دی سیرت دی ہوا نہیں لگی. حضور دی سیرت پاک وہ اتنی کی آندے نفی اپنی نفی ہے نفس فنا سادگی انتہا درجے دی میں والی گل اتنے ہے ہی نہیں. سارے صحابہ کرام جان جان کے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کدی کدی جتیاں اتار کے چلیا کرو. صحابہ کرام جتیاں اتار کے جان کے کدی چلتے سن. اللہ دی مدد جو ہونی ہے جہد اللہ تعالیٰ دی مدد ہونی انہوں اللہ تعالیٰ اپنی پناہ چ رکھے گا نا کہ نہیں. مدد جو آ گئی نا ہوں انہاں خسریاں دا کون مخالف ہونا جنہاں خسریاں سارے دی خوشامد ہی کرنی ہے. میں الیاس پادری دن ویکھیا الیاس ارے بھائی میں نے بات کر دی کوئی انگلش کا لفظ بولیا وہ میں ویکھی سی سی ڈی ویکھی سی اندر نا وہ کہندا ہے کوئی انگلش کا انہیں لفظ بولیا سلام دی بجائے نا کی آندے نے یار ویلکم تھینک یو ویری مچ. انہیں آخیا جی انج نہیں انگلش
ارے بھائی اگر آپ کا دل دکھیا ہو تو میں معافی مانگتا ہوں. وچ صحابی وہ اپنے صحابی پاک والے تو معافی منگتا تاکہ ہوں پوری دنیا دے انگریز ویکھن کہ یار ساڈے جی زبان دے خلاف لفظ نکل بھی گیا تے حضرت صاحب معافی منگن ڈے نہیں تے ساڈے بھرا نے بزرگ نے نہیں کچھ آکھنا. کنے مارنا انہوں دسو. وہ سیانے آدھے نے خسرے نو کسی آخیا اصلا رکھ انہیں ساڈا دشمن ہی کہڑا ساڈا دشمن پتہ نہیں جگ کنا ہے کہ اب ایک تہاڈے سامنے میں کیوں لگا پھرنا. مالک دی پناہ بچائی ہوندی ہے پتہ نہیں مارن والے کیویں کیویں مارن دے پھردے ہون گے لیکن میرا یقین ہے میرا رب سونا وحدہ لا شریک دے ہاتھ ہر شے جویں مرضی چاہے کرے گا. کسے دی ضرورت مینوں مارے جدوں مارے گا اونے مارنا ہے کہ مار سکدے نا. لے میں ایتھے بیٹھا اوتھے پھردا پیا وہ دلے آندے نے رب ساڈے نال ہے انہاں نال کدوں ہے وہ لعنتی ہے جے تیرے نال رب ہے تے تو کوٹھیوں باہر نہیں ہے. وہ رب نہ ہوئے تو پھر تینوں تحت سراج رکھنا پینا ہے. سوچن دی گل ہے بابے ہوری رب دی پناہ وچ نے تے پھر کلاشنا وکھریاں نے تے کوٹھی دے وچ وڑے نے تے جے ادھروں ککھ بھی ہل پچا دیکھو دیکھو ادھر کیا ہے ہلیا کی ماں بھی چھڑ دیتا ڈردے نہیں. اجتماع گیا اجتماع نال دین سی وہ ختم. انہاں دے مطابق تے اجتماع نال دین سی. بے ایماناں دا ٹولا تے رہ وینڈ والا ہے انہاں دا دین جاری ہوندا مک گیا ہے. میاں صاحبہ اگر دجال یہ نہیں ہے تو کون؟